بسم اللہ الرحمن الرحیم۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج دا ساڈا موضوع ہے جیہڑا، اوہ وے شوگر۔ میں اپنے تمام دوستاں نوں اک گل توں آگاہ کرنا چاہ رہیا کہ جتنے وی شوگر دے مریض نیں، تسی اکثر اوہناں نوں پچھو بھئی شوگر کی ہے، تہانوں شوگر دے بارے چ اوہدا کوئی آنسر نہیں دین گے۔ کیوں کہ شوگر جیہڑی ہے، اوہ مرض ہے کی ہے؟ بنیادی طور تے میں دسنا چاہواں گا کہ 100 چوں 25% یا 30% لوگ جینوئن شوگر دے نیں، 70% لوگ شوگر دے نہیں ہن۔ اگر میں تہانوں انٹرنیشنل لیول ڈیٹا دیاں، اج توں 30 سال، 25 سال پہلے دا، اودوں کی ہوندا سی کہ جس مریض the international survey ہے، یعنی اوہدے چ امریکن ڈائبیٹکس، امریکن ایسوسی ایشن ہے، کہ اج توں 20 سال پہلے ایہہ باقاعدہ اک ایہدے چ میٹنگ ہوئی کہ جس مریض دی 250 تک شوگر ہووے نا، اوہنوں تساں شوگر دی دوائی نہیں دینی۔ کنی ہووے؟ 250 تک۔ اوہدا کرنا کی ہے کہ صرف اوہدا لائف سٹائل چینج کرو، اوہدی صرف ڈائٹ ٹھیک کرو تے مریض ٹھیک ہو جاندا ہے۔ اس توں بعد فیر ایہہ لے کے آئے دوبارہ، ایہہ مافیا شامل ایہدے چ۔ فیر ایہناں پلان کیتا جی ہن 200 کر لو۔ فیر ایہناں اگلی کانفرنس دے وچ کی کیتا کہ 200 تک شوگر لین دی، کہ جیہدی 200 توں اپر جائے، اوہ مریض ڈکلیئر کیتا جاندا ہے۔ فیر مریض 10 سال توں بعد 2005 توں 2010 تک ایہنوں باقاعدہ ایہناں 150 تے لیاندا۔ تسی اندازہ کرو کہ 20 سال پہلے جیہدی 250 تک شوگر سی، اوہ شوگر دا مریض نہیں سی۔ جیہدی ہن 150 تک شوگر ہے، اوہ شوگر دا، 150 توں اپر جائے، شوگر دا مریض۔ تسی اندازہ کرو، کروڑاں پیشنٹ اس مرض چ مبتلا ہو گئے کہ جدوں 250 توں 150 تک آئی۔ ایہدا مطلب ایہہ وے کہ شوگر انسانی جسم دے اندر دے وچ اوہدی 150 تک رہنی چاہیدی، اس توں اپر کیوں جاندی ہے؟ اوہدا سبب کی ہے؟ کئی لوک ایسے ہوندے نیں جنہاں دے جگر the problem ہوندا ہے، اوہناں the sugar level لبلبہ اپنے بیلنس توں خراب ہو کے شوگر تیز ہونی شروع ہو جاندی۔ بعض اوقات ایسے لوک نیں جنہاں دے گردے ڈسٹرب ہوندے نیں، سوزش ہوندی اوہناں چ، اوہناں لوکاں دا وی شوگر لیول ڈسٹرب ہو جاندا ہے۔ اور تیسرے بعض اوقات ایسے نیں جیہڑے پیٹو ہوندے نیں، کھا کے بس ایکسرسائز نہیں کرنے، سیر نہیں کرنی، چلنا پھرنا گھٹ ہے، اوہناں لوکاں نوں شوگر ہو جاندی ہے۔ لیکن میں تہانوں اک گل چیلنجنگ دسنا چاہ رہیا کہ صرف جینوئن پیشنٹ 30% نیں، 70% لوکاں نوں جینوئن شوگر نہیں ہوندی۔ اوہ جو ہی کدی اوہ مینٹلی ٹینشن دی وجہ توں، بعض اوقات کسے دی جگر دی وجہ توں، کسے دے گردیاں دی وجہ توں شوگر لیول تیز ہویا، جو ہی اوہنے شوگر دیکھی، ڈاکٹراں کہیا، اچھا توں بھئی شوگر دا مریض ہے، اوہنوں فٹافٹ گلوکوفیج اور ڈینل تے لا دتا، جیہدا رزلٹ ایہہ نکلیا کہ پہلوں تے پیشنٹ مریض نہیں سی، لیکن جو ہی اس بیچارے نے حسب ما تقدم ڈردیاں کہ مینوں شوگر نہ ہو جائے، اوہ جو ہی گولی اوہنے کھانی شروع کیتی، ہن فیر اوہدی شوگر the level بننا شروع ہو گیا۔ یعنی اوہ لبلبہ جیہڑا پہلے آٹومیٹک کم کر رہیا سی، ہن اوہ گولی دی سپورٹ نال کم کردا پیا۔ اور میں اکثر سوال کرنا شوگر دے مریضاں نوں کہ تسی دسو، جیہڑی تسی گولی گلوکوفیج کھاندے ہو، ڈائنل کھاندے ہو، کی کردی ہے ایہہ؟ ڈاکٹر صاحب، سانوں تے نہیں پتا۔ اوہناں میں دسیا، جیہڑی تسی گلوکوفیج یا ڈائنل گولی کھاندے ہو، ایہہ تہاڈے لبلبے نوں جا کے اوہدے چ انسولین پیدا کراندی۔ مثلاً جیویں اسی اکثر پنڈاں تھاواں چ کدی مجھاں یا گاواں نہیں سن نا ددھ دیندیاں، اوہناں نوں انجیکٹ کردے، ٹیکا لائی دا سی۔ اوہ ٹیکے دا رزلٹ کی نکلدا سی؟ ٹیکے دے نال اوہ مجھ پسم پیندی سی، ددھ چو لیہدا سی۔ انج تسی گلوکوفیج دی گولی جیہڑی ہے، جا کے تہاڈے لبلبے نوں جا کے زبردستی اوہدے چ انسولین پیدا کراندی۔ پہلے کیویں کم کردا پیا؟ آٹومیٹکلی۔ ہن تسی کیویں کرا رہے ہو؟ گولی نال۔ ہن کی ہوندا پیا کہ اوہ جدوں گولی تے لگ جاندا ہے، اوہدی فیر جیہڑی قوت مدافعت، جیہنوں اسی امیونٹی دا لفظ بولنے آں، اوہ دن بدن اوہدی کم ہونی شروع ہو جاندی۔ رزلٹ کی نکلیا کہ جوں ہی اوہدی امیونٹی کم ہونی شروع ہوئی، اوہ ہن عادی ہو گیا گولی دا۔ ہن اوہدا رزلٹ نکلدا ہے کہ اوہ دن بدن، پہلے اوہ شوگر دا مریض نہیں سی، لیکن بعد وچ اس گولی نے، گلوکوفیج نے، ڈائنل نے، انسولین نے اوہنوں تسلسل دے نال پکیا مریض کر دتا، جیہدا رزلٹ نکلیا کہ اوہ بیچارہ پہلے مریض نہیں سی، بعد وچ مریض بننا شروع ہو گیا۔ ایہہ میں تہانوں دسنا چاہ رہیا ساں کہ بھئی شوگر دا سبب کی بندا ہے۔ میں اپنے تمام لوکاں نوں اپنے اس میسج دے تھرو اک پیغام ضرور دیاں گا کہ شوگر بنیادی طور تے ہے کی؟ شوگر دا مطلب ہوندا ہے کہ خون جیہڑا تہاڈی باڈی چ جاندا ہے، جو وی اسی غذا کھانے آں، everything change into glucose، ہر چیز گلوکوز میں۔ گلوکوز کی ہے؟ مٹھا، چینی کہہ سکدے ہو۔ ہن جیہڑا مٹھا تے چینی ہے، ایہہ پکدا کیویں وے جا کے؟ غذا، ایہہ خون دا کچا پن ہوندا اے۔ جدوں خون تہاڈا جگر دے پراسیس which گزردا اے، اوتھے میٹابولائز ہوندا اے، فنکشننگ ہوندی اے اوتھے، فیر اوہ خون پک جاندا اے۔ فیر اوہ جینوئن، یعنی کہ بہترین ریڈ اور خوشبودار خون پیدا ہو جاندا اے۔ اوہ خون اے تہاڈا جینوئن۔ جنہاں لوکاں دے بعض اوقات معدے دے اندر دے وچ، گردیاں دے وچ یا جگر چ پرابلم ہوندا اے، اوہناں دا خون صحیح طرح پکدا نہیں، جیہدی وجہ توں ہوندا کی اے کہ اوہ غذا جیہڑی اوہ کچی حالت وچ جسم وچ چلدی رہندی اے۔ ہن اصولی علاج کی اے کہ بھئی جیہنے خون نوں پکانا، علاج تاں اوہدا کرنا چاہیدا اے۔ تسی معدے دا، جگر دا، گردیاں دا علاج کران دی بجائے تسی گلوکوفیج دی مصنوعی گولی کھانی شروع کر دتی، جیہدا رزلٹ نکلیا کہ جیہڑے آرگن بیمار ہوئے نیں، اوہ بیمار ہوندے جاندے نیں۔ اوہ مریض مستقل طور تے شوگر دے مسئلے دے وچ شامل ہوندا جاندا۔ اگر ایہناں لوکاں نوں میرا پیغام ایہہ وے کہ اگر صرف اوہناں لوکاں دی غذا ٹھیک کر دتی جائے، کیونکہ 50% علاج صرف غذا نال ممکن اے اور 25% اوہ اپنا لائف سٹائل چینج کرن، کہ جیہنوں عادت ہوندی اے کہ بس کھا لیا، کھان توں فوراً بعد لیٹ گئے۔ اوہناں نوں کی چاہیدا اے کہ کم از کم رات نوں سون توں پہلے 5 منٹ، 10 منٹ، 15 منٹ واک کرن، ایکسرسائز کر لین، تھوڑا جیہا کھانے توں بعد تھوڑا جیہا ٹائم دین اور اس توں علاوہ کھانے دا وقفہ دین۔ میں شوگر دے مریضاں دا اکو ہی پیغام میری طرفوں ایہہ وے کہ اگر ایہہ جیہڑا آہندے سی نا بار بار کھانا، کہ بھئی شوگر دے مریض نوں ہر 2 گھنٹے بعد کھانا چاہیدا، بالکل رانگ تھیوری، غلط اے۔ شوگر دے مریضاں نوں وقفہ جیہڑا ہوندا اے، ایہدے واسطے ایہناں دی بہترین علاج ایہناں دی فاسٹنگ، کہ ایہہ اپنا وقفہ دین کھانے دا۔ اور اوہدے وچ جیہڑا پانی اے، بنان دا طریقہ ہوئے گا کہ اگر میں اپنے اس پروگرام میسج دے حوالے نال دس وی دینا واں کہ ایسے شوگر دے مریض جنہاں دا بلڈ پریشر ہائی نہیں ہوندا، جنہاں دا ہائی ہوندا اے، اوہ تن چیزاں دا پانی تیار کر کے رکھ لو صبح، اس پانی نوں سارا دن پیندے رہو۔ تسی لو، میرا چیلنج اے کہ 30%، 40% تہاڈی شوگر کنٹرول ہو جائے گی۔ پانی نوں گرم کرو، جدوں اوہنوں چار پنج ابالے آ جان، جنہاں دا بلڈ پریشر we high اے تے نال اوہ آہندے نیں اسی شوگر دے وی مریض ہاں، حالانکہ اوہ جینوئن شوگر دے مریض نہیں ہوندے۔ بی پی والا مریض جیہڑا ہوندا اے، اوہدی ریزن اور ہوندی۔ ادرک، سونف تے سنا مکی، تن چیزاں چٹکی چٹکی، 2 لیٹر پانی گرم کرو، جدوں چار پنج ابالے آ جان، تن چیزاں نوں چٹکی چٹکی پا کے دم دے دیو۔ اوہدا اثر جوں ہی پانی چلا جائے، پانی تسی تیار کر لو، سارا دن ایہی پانی پیو، کھانے نال وی اگے پچھے، تسی اک ہفتے چ اپنا رزلٹ چیک کر لیا جے۔ دوسرے ایسے مریض جنہاں نوں ہائی بلڈ پریشر تے نہیں، لیکن اوہناں نوں صرف شوگر اے، اوہ اپنا اجوائن، پودینہ تے کچور، اجوائن، پودینہ تے تیز پات، ایہدا پانی تیار کر لو۔ اسے طریقے نال ہی پہلے پانی نوں گرم کرو، جدوں چار پنج ابالے آ جان تے فیر تنے چیزاں پا کے دم دے دیو۔ تیسری کیٹیگری دے ایسے مریض ہوندے نیں جیہڑے ساڈیاں فیمیل نیں، اوہناں دے جسم وچ گرمی زیادہ ہوندی اے، اوہناں دا جسم، اوہناں دیاں علامتاں، شوگر کدی بالکل تھلے چلی گئی، کدی تیز ہو گئی۔ ایہہ مریض بالکل شوگر دے نہیں جے ہن اور نہ ہی گولی کھایا جے۔ ایہناں لوکاں the main issue بندا کہ ایہہ وی لوک ہائی بلڈ پریشر دے ہوندے نیں، ایہناں دے ہارمونل نظام ڈسٹرب ہوندا، خصوصاً فیمیل وچ۔ ایہہ میرا تجربہ بہت زیادہ ایہدے وچ۔ اوہ کی کرن، جنہاں دا بی پی تیز ہوندا اے، اوہ سونف، گلاب دے پھل، زیرہ سفید، ایہدا تسی پانی بنا لیا کرو، ایہہ استعمال کرو اور انشاءاللہ تسی دیکھیا جے کہ صرف اک پانی چینج کرن نال تہاڈی طبیعت وچ 20 ٹو 30%، تے اگر تہاڈی غذا چینج مکمل کر دتی جائے تے کیوں نہیں تسی ٹھیک ہو سکدے؟ ایہہ اج ساڈا میسج سی تہانوں شوگر دے حوالے نال کہ انشاءاللہ ایہہ غذا دی بے اعتدالی نال ہی پیدا ہوندی اے شوگر، ایہنوں اعتدال وچ قائم کرن نال انشاءاللہ ایہدا 100% علاج اے۔ میرے اللہ دا فرمان اے وے کہ ہم نے اس کائنات کے اندر جتنے بھی امراض بھیجے ہیں، ہر مرض کی 70 سے زائد دعائیں ہم نے پہلے بھیج دی ہیں۔ یعنی کوئی ایسا مرض نہیں جیہڑا لاعلاج ہووے۔ اس واسطے گل ذہن چ رکھ لو کہ کوئی مرض لاعلاج نہیں، ہر مرض دا علاج موجود اے اور اوہ وی صرف غذاواں نال ہی۔ بہت شکریہ جی، اللہ حافظ۔